जामिया निज़ामिया रिज़विया पाकिस्तान के नाज़िम तालीमात और सैकड़ों नहीं बल्कि हज़ारों उलमा के उस्ताद उस्ताज़ुल हदीस शेखुल हदीस हज़रत अल्लामा जामिउल माक़ूल वल मनक़ूल हज़रत अल्लामा शेख मुफ्ती मोहम्मद अब्दुस्तार सईदी दामत बरकातुहुल क़ुदसिया मत्ताअल्लाहु बितूल हयातिही हमारे दरमियान जलवा अफरोज़ हैं। ये हमारी खुशबख्ती है और मैं बग़ैर किसी मज़ीद गुफ्तगू करने के हज़रत क़िबला की बारगाह में अर्ज़ करता हूँ कि वो कुरान और हदीस से मुज़य्यन खूबसूरत फूल हमारी समातों के हवाले करते हुए हमारी दामन में डालें। अल्लाह रब्बुल इज़्ज़त क़िबला उस्ताज़े ग्रामी को शिफाए कामिल और उम्र खिज़री अता फरमाए। बुलंद आवाज़ से नारा लगाते हुए इस्तक़बाल कीजिएगा। नारा तकबीर, नारा तकबीर। आपके इलम में ये बात होनी चाहिए कि ये वो अजीम शख्सियत हैं जो अमीरुल मुजाहिदीन रहमतुल्लाह अलैह के भी उस्ताद हैं। इसलिए जानदार अंदाज में नारे का जवाब दीजिए। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى वाला सौफा यर्दा। وقال في مقام آخر إن أكرمكم عند الله أتقاكم سبحان الله صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله معزز و محترم اس پاکیزہ مقدس ایمانی عرفانی اعتقادی محفل کے منتظمین اور سامعین و حاضرین السلام علیکم ورحمۃ اللہ अल्लाह करीम के महबूब और उनके महबूब के महबूबों की महफ़ल में आना, उनका ज़िक्र करना, सुनना, इससे अल्लाह का महबूब खुश होता है। तो जब अल्लाह का महबूब खुश हो जाए तो अल्लाह भी खुश हो जाता है। इसी नियत से
یہاں بیٹھنا چاہیے آپ کو بھی مجھے بھی، جتنا وقت ہم دیں گے یہاں تو اللہ کے محبوب اور محبوبوں کے محبوبوں کا تذکرہ ہوگا. مقصد ہمارا اللہ کے محبوب کو خوش کرنا ہے تاکہ ہمارا اللہ خوش ہو جائے. تو یہ تاجدار صداقت کانفرنس، تاجدار صداقت سے مراد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. ان کی شان میں ابھی نقیب محفل صاحب نے بڑا اچھا اشارہ دیا کہ قرآن و حدیث. مجھے ویسے بھی عادت یہی ہے کہ قرآن حدیث کے دائرے میں رہتے ہوئے اور مختصر وقت میں گھنٹوں کے حساب سے خطاب نہیں کرتا ہوں، اور منٹوں کے حساب سے خطاب ہوتا ہے تو اس میں قرآن حدیث سے باہر جانے کا وقت ہی نہیں ملتا، مختصر سا ہی بیان ہوگا. اور میں نے اس نقطہ پر گفتگو کرنی ہے کہ نبیوں کے بعد، نبیوں کا مقام بہت اونچا بلند و بالا، نبیوں کے بعد ساری امتوں میں سب سے اونچا مقام صدیق اکبر رضی اللہ تعالیٰ، اس سے اوپر نبیوں کا مقام ہے. نبیوں کے علاوہ کوئی اور صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کے برابر نہیں. افضل اور اعلیٰ ہونا تو بات کی بات ہے نا، جو مقام و مرتبہ نبی پاک کے صدقے میں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کو نصیب ہوا وہ کسی اور کے حصے میں نہیں آیا. تو افضل الخلق بعد الانبیاء، یہ ہے میرا عنوان کہ نبیوں کے بعد پھر ساری مخلوقات سے افضل جو ہستی ہے وہ ہے تاجدار صداقت، یار غار مصطفیٰ، بلکہ یار مزار مصطفیٰ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. آغاز قرآن پاک سے کر رہا ہوں، پھر اس کے بعد کوئی حدیث بھی انشاءاللہ. قرآن پاک میں میں نے سورہ لیل کی آخری وہی چند آیات پڑھی ہیں. مفسرین فرماتے ہیں کہ یہ آیتیں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کی شان میں نازل ہوئیں. تو میں ویسے تقریر اردو میں بھی کروں تو وہ پنجابی کے قریب قریب ہی رہتی ہے، لیکن اگر آپ پسند کریں تو پنجابی میں بھی ہو سکتا ہے کام، جیسے آپ. چلو جی، لگتا ہے خاموشی کے پنجابی میں ٹھیک ہے. آپ ایسے بھی پنجاب میں بیٹھے ہیں نا، ہم کون سا دلی اور کلکتہ میں بیٹھے ہیں. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ اے آیتاں نازل ہوئیاں نے جڑیاں میں پڑھ کے تانوں سنائیاں. ترجمہ سنو تے اے ذہن وچ رکھ لو بھی اے جو کچھ فرمایا جا رہا ہے اے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ رب فرما رہے ہیں. قرآن جو ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، جہنم تو بہت ہی دور رکھیا جائے گا، بہت دور. جہنم دی تپش تے بڑی، اتھے جہنم دی بو بھی نہیں آئے گی، اتنا دور رکھیا جائے گا. کینوں؟ جیڑا ہے اتقا. اتقا قرآن پاک دا لفظ ہے، جیڑا اتقا ہے اونوں جہنم تو بڑا ہی دور رکھیا جائے گا، جہنم دے نیڑے بھی نہیں آئے گا. اتقا دا معنی کیے سب تو وڈا متقی اور پرہیزگار. اتقا اس میں تفصیل دسی گئے، سارے وچوں وڈا متقی پرہیزگار اور خوف خدا رکھن والا اونوں کہندے اتقا. مراد کون ہے؟ صدیق اکبر رضی اللہ تعالیٰ. اگے دوسری صفت، الذی یوتی مالہ یتزکا، اللہ دی راہ چ خوب کھل کے مال خرچ کردا ہے. یوتی فعل مضارعہ دا سیگا ہے، تجدد حدوث استمرار ہوندا ہی رہندا ہے، وہ ایک واری نہیں.
بار بار مال خرچ کرتا ہی رہتا ہے اللہ دی راہ وچ. تے مال احد عندہ من نعمت تجزا, وہ کسی دے اتے مال خرچ کرتا ہے تے اس واسطے نہیں کرتا, اس بندے نے کوئی یہ دیتے احسان چڑھایا سی تے انہوں دا بدلہ پہ مکاندا ہے نہیں. الا ابتغاء وجہ رب الاعلی, وہ تے اپنے رب اعلی نو خوش کرن واسطے مال خرچ کرتا ہے. تے والا سوف یرضا, اللہ کریم فرما رہے ہیں محبوب ان قریب اتنا دیواں گا انہوں راضی ہو جائے گا خوش ہو جائے گا. اے چند آیتاں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان وچ, اے کس موقع تے نازل ہوئیاں؟ جدوں آپ نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو خرید کے ظالم دے کولوں خرید کے تے اللہ دی راہ وچ پھر آزاد بھی کر دیتا. اس موقع تے صدیق اکبر دی شان وچ اللہ پاک نے قرآن پاک دی اے آیتاں نازل فرمائیاں. او واقعہ بھی سن لو, شان نزول ہے ان آیتاں دا کیویں ہویا. کچھ روایات وچ آیا ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ایک موقع تے ارشاد فرمایا کچھ صحابہ اکرام دی موجودگی وچ, بلال نو بڑا تنگ کیتا جا رہا ہے, بے تحاشا ظلم او دے اتے کیتا جا رہا ہے, اور کوئی کسے قصور یا غلطی دی وجہ تو نہیں, صرف اس واسطے کہ او محمد الرسول اللہ دا کلمہ کیوں پڑھتا ہے, صرف اس واسطے انہوں بڑا سخت سزاواں رسیاں نال جکڑ کے انہوں گلیاں چ گھسیٹیا جاندا ہے, اگ دے کولیاں دے اتے انہوں لٹا کے اتے پھر کوئی وزنی شے رکھی جاندی تاکہ ہل نہ سکے, تے بلال دے بدن وچوں چربی نکل کے وہ کوئلیاں دی اگ بجھدی ہے, بڑا ظلم ہو رہا ہے, کاش کوئی اللہ دا بندہ انہوں خرید کے آزاد کر دیندا, اعلیٰ جنت انہوں ملتی. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اے بات سنی, جنت اعلیٰ نہیں وہ تو ملنی ہے نام ہے, صرف اس لیے کہ رسول اللہ نو اے تو پریشانی ہے, وہ گوارا نہیں کر سکتے سن کہ رسول اللہ کسی وجہ تو پریشان ہو من تے میں کوئی خوش کراں رسول اللہ نو. وہ گئے اتوں جدوں صحابہ جڑے چند ایک بیٹھے سن سارے باہر نکلے اپنے اپنے گھروں نو گئے, تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گھر نہیں گئے, سدھا پہنچے امیہ بن خلف کافر بےمان حضرت بلال جی دے غلام سن اندے کول, وہ جاندا سی یہ ابو بکر صدیق اے تے بڑے چوٹی دے تاجر ہن, کاروباری مکہ وچ وی تجارت کرتے سن, دور دور شام تک ملک شام تک تجارت دے سفر وچ جاندے, تے اے بڑے ماہر تاجر ہن, اے چیزاں دیاں قیمتاں سمجھدے آئے نے, تے آپ نے فرمایا یار تے اے لگدا ہے غلام تینوں پسند نہیں, تینوں اے نہیں اچھا لگدا, تے تو بجائے اس تے کہ روز صبح شام اینوں ماردا ہے پٹدا ہے اینوں ویچ دے اگر تیرے کام دا نہیں تیرا پسند نہیں. انہیں کیا اینوں کون خریدا ہے, یہ تے کسے کام دا نہیں, نہ کوئی یہ دا رنگ روغن, نہ چہرہ مورا, نہ ہی کاروبار چے کوئی تیز چستے. صدیق اکبر نے کہا یار اگر تو ویچن تے آ جائیں تے چلو اور نہیں خریدا میں ہی خرید لینا ہوں, انہوں کی پتہ ہے ابھی بلال دی قدر و قیمت کی ہے, یہ تو صدیق اکبر نو پتہ ہے, جے تے بدلے وچ اعلیٰ جنت مل رہی ہوگی وہ کتنا قیمتی بندہ ہے, تے جے نو آزاد کرن نال اللہ دا محبوب خوش ہوندا ہوئے وہ کتنا کمال با کمال بندہ ہے. صدیق اکبر نے کہا یار چلو اور کوئی نہیں خریدا میں خرید لینا, تے تو دس دے کتنے پیسے لینے نا. انہیں قیمت بڑھا چڑھا کے دسی, دو تین گنا زیادہ کر کے نا. صدیق اکبر نے بھی نہیں کیا بھی ایک دن ہم ہی کٹ کر چڑھ, نہیں, جتنی انہیں منگی اتنی ہی اپنے تھیلے چ کٹ کے وہ منہ تے ماری اے لے, حضرت بلال نو خرید لیا. ہوں حضرت بلال امیہ بن خلف دے غلام نہیں رہے,
ہوں صدیق اکبر دی ملکیت وچ آ گئے تے صدیق اکبر لے کے رسول اللہ دی بارگاہ وچ چاہتے سن سرکار خوش ہون لے کے گئے ہوں یہ دونوں جگہ چ الگ الگ تبصرے وہ جڑے امیہ بن خلف تے وہ پارٹی سی نا دکانداراں دی تاجراں دی جڑے خرید و فروخت دا کام کردے سن مشرکین مکہ اتھے تبصرہ کوئی اور چل رہے ہے تے ادھر سرکار دی بارگاہ وچ کیفیت کچھ ہو رہی جدوں آئے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے دستک دیتی اندر آن دی اجازت منگی سرکار نے اجازت دیتی اندر گئے صدیق اکبر تے بلال بھی نال عرض کیتی حضور بلال نو میں لے آیا باہر کھڑا ہے انہوں بھی اجازت ہے اندر آ جائے فرمایا لے آؤ حضور انہوں میں خرید لیا ہے تسی فرمایا سی نا انہوں کوئی خریدے آزاد کرے تو حضور باس میں تواڈی پریشانی نہیں میں دیکھ سکتا اللہ اکبر رسول اللہ نے کی فرمایا فرمایا صدیق اے ابو بکر بلال نو خرید کے آزاد کرنا اے اتنی اعلیٰ درجے دی نیکی ہے اللہ نو اے عمل اتنا پسند ہے میرا دل کرتا ہے ابو بکر مینوں بھی اس نیکی وچ تو شریک کر ادھی قیمت میرے والوں ادھی میں بھی اتنی اعلیٰ نیکی ہے اتنا رب ادھے اتے خوش میں چاہتا میں بھی اس نیکی وچ شریک ہوں اللہ اکبر رسول اللہ نے یہ فرمایا یہ انہوں دی شان دے لائق تے صدیق اکبر نے وہ گل کہی جو وہ دی شان دے لائق کی کہا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں تے عربی وچ کے ہے نا تے مولانا روم نے انہوں فارسی دا لباس چڑھا کے اپنی بولی وچ وہ کیتا ہے بھی صدیق اکبر نے کی کہا ہے رسول اللہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جڑی شراکت ہے یہ تے ہوندی ہے دو مالکاں وچ او بھی کسے شے دا مالک او بھی تے واپس وچ اپنی ملکیت رلا رہن تے دوویں اودے وچ شریک تے او شراکت تے تاں ہوندی ہے دوویں مالک ہون ایتھے مالک تے سرکار صرف اکو ہی ہے او تسی ہو باقی رہ گیا میں اور بلال اسی دوویں ہی تواڈے کوچے دے غلام ہاں مالک تسی ہو تے شراکت کیویں ہوندا بھی میری بھی کوئی ملکیت ہے تے تواڈی بھی رلا لیں دے حضور ایتھے تے آئی کوئی نہیں میں بھی تے میرا مال بھی یہ سارا کچھ ہے ہی تواڈا مالک تسی ہو میں تے مملوک ہاں مولانا روم نے انہوں کنج بیان کیتا ہے گفت ما دو بندگانے کوئے تو گفت ما دو بندگانے کوئے تو کر دمش آزاد ہم بر روئے تو عرض کیتی صدیق اکبر نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی تے ہو مالک و مختار باقی اسی دوویں میں بھی بلال بھی تواڈے کوچے دے دوویں ہی غلام ہاں اتھے کلا بلال غلام سی میں نہیں اس گلی وچ آ کے یہ بھی غلام ہے تو میں بھی غلام ہوں تو حضور تسی کہندے ہو بھی میں وچ حصہ پاواں میں آپ ہی تواڈا میرا مال بھی تواڈا پورا بلال ہی تواڈی طرفوں آزاد ہے میرا یہ جدو گل بات ہوئی تو ادھر مشرکہ نے کی دھوم مچائی ہوئی ہے وہ کہندے نے یار ابو بکر جیسا تاجر ماہر کاٹے وعدے نو سمجھدا ہے منڈیاں مارکیٹاں دا ماہر ہے وہ اتنی قیمت بلال دی دے نہیں سکدا بلال اتنی قیمت دا ہے نہیں اس ویلے ذرا غلام لونڈیاں بکتے بکاندے سن وہ بھی مارکیٹ دا ریٹ ہونا یہو جہا غلام اتنی قیمت دا نہیں ہو سکدا جتنی صدیق نے دے دی تو کوئی نہ تجربہ کار بندہ ہونا تو اسی کہندے بھائی ہمیں دھوکہ کھا گیا یہ نہیں ابو بکر ورگا ماہر تاجر یہ ضرور کوئی بلال نے اپنی زندگی چ کسی موقع تے کوئی احسان چڑھایا ہونا ہے صدیق اکبر تے تو وہ بدلہ چکان واسطے صدیق اکبر نے اتنی قیمت دے کے خرید لیا
उधर वह गल् चलिया तो अल्लाह वालू जिब्राईल आ गया ये आयत लैके महबूब की बारगाह उस वेले अल्लाह ने उहदे विच फरमाया महबूब ये सब तू वड्डा मुत्तकी परहेजगार ये जहन्नम तू बड़ा दूर रखा जाएगा ये अपना माल अल्लाह की राह विच खर्च करता है किसी का कोई इकसान ये उत्ते नहीं जिहदा बदला चुकावे ये रब ने तू जवाब भेजे मुशरकीन मक्का कह रहे सन ना भाई ये बिलाल ने कोई इकसान चढ़ाया होना है ना तदे इन्नी कीमत है सिद्दीक अकबर ने खरीदया सिद्दीक अकबर ने जवाब नहीं दिता रब्बे कायनात ने जवाब दिता वो अज भी कुरान चाहता मौजूद हैं क़यामत तक पढ़िया जाएंगियाँ सिद्दीक अकबर की शान बुलंद उबाला होती रहेगी कोई किसी का एहसान नहीं जिहदा बदला चुकाने वास्ते माल खर्च करता हो अपने रब्बे आला नूं राजी करन वास्ते माल खर्च करता है तो जदों ये करता है तो असी भी फिर इन इतना देवांगे इतना देवांगे वाला सौफा यरदा खुश हो जाएगा अबू बकर राजी हो जाएगा अल्लाह अकबर ये आयतां जनाब उस मौका दे उत्ते नाजिल हुईयां पता लग गया जी आयतां दा शाने नजूल हुण मैं इहदे विचों अपना मौजू जिहड़ा है इत्थों साबित करना है कुरान विचों की मैं मौजू दस्या पहला नंबर सिद्दीक अकबर दा तमाम सहाबा इकराम विच नबियां तो बाद सब तो बुलंद बाला मकाम अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु हुण इत्थों लै लो ना ये आयत का हिस्सा तो एक दूसरी आयत में दोवें दो जगह तो पढ़िया इत्थे आया वासा योजन नबो हल अतका इत्थे सिद्दीक अकबर दा की लकब अल्लाह ने बयान किया है अतका अल्लाह पाक ने अबू बकर सिद्दीक नूं की लकब दिता है अतका सारियां तू वड्डा मुत्तकी परहेजगार साबित हो गया इत्थों कि सिद्दीक अकबर रदी अल्लाह ताला अनहो अतका है इस आयत तू साबित हो गया सिद्दीक अकबर रदी अल्लाह ताला अनहो अतका है ते दूसरी जगह अल्लाह ने फरमाया इन अकरमकुम इंदल्लाह अतकाकुम ऐ मेरे महबूब ते सहाबियो जेड़ा तुहाडे विचों अतका है ना ओही तुहाडे विचों अकरम अफजल और आला है ये कुरान दे उत्तों अल्लाह पाक ने इरशाद फरमाता एक जगह फरमाया सिद्दीक अकबर अतका है दूसरी जगह फरमाया जो अतका है ओ ही अफजल और आला है अकरम को इसमें तफजील है तुहाडे विचों सारे तू उच्चा अफजल आला अकरम कौन है वह जड़ा अतका है अतका कौन है सिद्दीक अकबर लिहाजा सबसे अबा विचों अफजल और आला सिद्दीक अकबर एक कुरान की दलील पहला नंबर सिद्दीक अकबर रदी अल्लाह ताला आओ फिर हदीस भी सुन लो कुरान तो साबित हो गया भी पहला नंबर सिद्दीक अकबर दा हदीस ऐ भी दस देवां जी ईमान लियाण च भी सब तू पहले कौन है सिद्दीक अकबर रदी अल्लाह ताला अन्हो मैं जरा इकबाम दा इजाला भी करता चला जावां चार किस्म दियां रिवायतां हैं कि सब तू पहले कौन ईमान ले आया चार ते चारों ही हक ने चमे रिवायत सही ने हक ने एक रिवायत विच आया है कि सब तू पहले ईमान ले आईया ने उम्मुल मोमिनीन सैयदा खदीजतुल कुबरा रदी अल्लाह ताला अन्हा नबी पाक दी जोजा हुजूर दी सारी औलाद दी माँ सिवाय हज़रत इब्राहिम दे बाकी चवें बेटियाँ रसूलुल्लाह दियाँ ते तीन या चार साहबजादे सब हज़रत खदीजतुल कुबरा दे पेट विचों पैदा हुए सैयदा खातून जन्नत फातिमतुज़ ज़हरा भी सब तो पहले ईमान ओ ले आईयां सैयदा खदीजतुल कुबरा क्योंकि रसूलुल्लाह जदों वही आई गारे हिरा विच ते फिर तशरीफ ले आए घर जिक्र किया तो सैयदा खदीजतुल कुबरा ईमान ले आई दूसरी रिवायत
سب تو پہلے ایمان لے آئے حضرت زید بن حارثہ، یہ رسول اللہ دے غلام سن تے سرکار دی خدمت وچ رہندے سن، تے جدوں نبی پاک دے منہ سنیا بھی میرے تے اللہ نے وحی بھیجی ہے میں اللہ دا رسول ہاں، فوراً ایمان لے آئے۔ تیسری روایت، سب تو پہلے ایمان لے آئے حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم و رضی اللہ تعالی عنہ۔ چوتھی روایت ہے، سب تو پہلے ایمان لے آئے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ساڈے امام صاحب امام اعظم ابو حنیفہ جنہ دی وجہ تو اسی کہلاندے ہیں نا حنفی، امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ و رضی اللہ تعالی عنہ، وہ فرماندے نے اے چاراں دیاں چاراں روایتاں حق نے، کوئی بھی انہاں وچوں جھوٹی نہیں۔ کیویں جی امام صاحب، سب تو پہلے وہ تو پھر کوئی ایک ہی ہو سکتا ہے نا؟ فرماندے نے نہیں، اے محل الگ الگ ان چواں دے، اے چویں ہی اول ہیں مگر الگ الگ محل، یعنی آزاد عورتوں وچوں سب تو پہلے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا ایمان لے آئیاں نے۔ سب تو پہلے، انہ تو پہلے کوئی عورت ایمان نہیں سی لے آئی، عورتوں وچوں سب تو پہلا نمبر وہ لے گئیاں۔ تے غلاماں وچوں سب تو پہلے زید بن حارثہ ایمان لے آئے نے، جے ہور کوئی غلام مومن نہیں سی ہویا، سب تو پہلے ہو گئے اپنی نو اور قسم دے اندر او اول۔ تے نابالغ بچیاں وچوں سب تو پہلے مولا علی شیر خدا ایمان لے آئے، اجے ہور کوئی نابالغ بچہ ایمان نہیں سی لے آیا، ساریاں چوں پہلے او ایمان لے آئے۔ تے بالغ اور آزاد مرداں وچوں سب تو پہلے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایمان لے آئے، اجے آپ تو علاوہ کوئی بالغ مرد ایمان نہیں سی لے آیا، سب تو پہلے۔ تے اپنی اپنی جگہ تے سارے ہی اول نے۔ دیکھو نا جی، ہوں تھی کہو جی فیصلہ باد تو جڑا بندہ پہلے لاہور پہنچے گا، سب تو پہلے جڑا آئے گا لاہور پہنچے گا، انہوں یہ انعام دیواں گے۔ ایک فیصلہ باد تو آ گیا، ایک جناب پنڈی تو آ گیا، ایک ملتان تو آ گیا، وہ کہن گے میں ہی پہلے آیا۔ وہ سچ کہہ رہے ہیں، فیصلہ باد تو اس تو پہلے کوئی نہیں آیا، پنڈی تو وہ تو پہلے کوئی نہیں آیا، ملتان تو اپنی اپنی جگہ۔ لیکن ہوں سوال ہے بھی پھر یہ جڑا فیصلہ باد پنڈی تے ملتان تو آیا، انہاں وچوں پھر پہلے کیڑا ہے؟ اپنے اپنے شہر تو تے آئے پہلے، لیکن انہاں تنہاں وچوں بھی تو کوئی پہلے آیا ہے کہ نہیں؟ وہ چار تے چار ہی سب تو پہلے مومن ہوئے اپنی اپنی قسم دے وچ، لیکن انہاں چواں وچوں پھر پہلے کیڑا ہے؟ وہ سنو دے واسطے ایک حدیث تو انہوں سنا دیا، اے علماء مولوی حضرات واسطے حوالہ بھی دے دیں۔ اے علامہ شیخ احمد ساوی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے تفسیر ساوی دے اندر جلالین شریف دے حاشیے دے عربی زبان وچ او ایک حدیث روایت ذکر کردے پے نے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ساڈے آقا دے نال بچپن دی دوستی، اجے اعلان نبوت نہیں ہویا، پہلے بچپن دی دوستی چل رہی، دوویں دوست اکٹھے آنا جانا کھانا پینا تے سفر بھی اکٹھے، حتیٰ کہ ادھر ادھر کاروبار تجارت دوویں حشاش بشاش خوش و خرم دوویں دوست۔ ایک دفعہ دوواں نے صلاح بنائی بھائی ملک شام وچوں جا کے نا تو کوئی خریداری کر کے لے آئیے سودا وودا، تو پھر آ کے انہوں اتنے صوبہ حجاز مکے وچ آ کے بیچیے تجارتی سفر، تو دوویں ٹر پے۔ اس وقت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی عمر سی 18 سال تو کوئی اوپر چند مہینے، اور رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی جڑی زہری عمر مبارک سی وہ ایسی 20 سال۔ رسول اللہ دی زہری عمر مبارک 20 سال، تے صدیق اکبر کوئی 2.25 سال رسول اللہ تو بعد پیدا ہوئے، اتنا عمر انہاں دی کٹ سی۔
تو رسول اللہ دے وصال تو بعد اتنے ہی عرصے بعد انہوں کا وصال ہویا ہے. جنی عمر مبارک رسول اللہ دی اتنی صدیق اکبر دی. سوا دو سال بعد اچ پیدا ہوئے تو سوا دو سال بعد ہی وصال بھی ہویا تاکہ دوہاں دی عمر. یہ تو ہوں کسی دے اختیار اچ نہیں نا, یہ تو اللہ والوں مل گئی. خیر میں تو 20 سال رسول اللہ دی عمر تو صدیق اکبر دی عمر کو 18 سال لگ بھگ. ایک وادی وچ پہنچے تو صدیق اکبر نے کہا بھی تسی ایتھے بیٹھو, یہ بیری دا درخت ہے یہ چھاویں بیٹھو. تو اے ذرا پہاڑی دے اتے ایک رہندا ہے راہب, یہودی راہب رہندا ہے تو وہ بت پرستی تو بڑی نفرت کرتا ہے. عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھتا ہے, آنا یہودی نہیں نصرانی, عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھتا ہے, اپنے آپ نو انہاں دا امت ہی کہندا ہے. تو دین ابراہیمی دے اتے قائم ہے, اللہ نو ایک مندا ہے, شرک نہیں کرتا نہ بتن. تو اسے واسطے وہ آبادیاں چھڈ کے باہر آ گیا ہے کہ انہوں بت پرستی پسند نہیں. تو وہ کوئی دینی مسئلہ ملت ابراہیمی دا پوچھنا ہوئے تو وہ جا کے پوچھ لئی دا ہے. اس ویلے اجے نہ ساڈے آقا نو رسول اللہ کہا جاندا سی تے نہ ہی ابو بکر نو صدیق کہا جاندا سی. انہاں نو محمد ابن عبداللہ ابن عبد المطلب کہا جاندا سی تے انہاں نو ابو بکر یا نام سی عبداللہ یا عبد الرحمان کو اپنا نام جڑا گھر والے او دوویں دوست سن. اجے اعلان نبوت نہیں کیتا تے رسول اللہ اتنے بہ گئے تلے تے ابو بکر چڑھ گئے پہاڑی دے اتنے. وہ راہب پہلے اپنے خیمے وچ ہی اتنے چگی جی پائی سی, وہ ہی رہندا سی, باہر آنا جانا کوئی نہیں سی. لیکن اج جدوں صدیق اکبر گئے اتنے وہ اپنے خیمے چو باہر نکل کے کھلوتا ہویا تے نظراں گاڑیاں ہوئیاں, وہ تلے درخت دے تلے بیٹھے ہوئی ہستی دی طرف نظراں گاڑ کے ویکھی جا رہے ہے. تو جوں ہی ابو بکر گئے تو ویکھ کے کہندا ہے یا ابا بکر من الرجل الذی تحت السدرہ. اے ابو بکر یہ دس او بیری دے درخت دے تلے کون بیٹھا ہویا ہے, یہ شخص کون ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کہا ہوا صاحبی, اے وہ میرے دوست نے محمد ابن عبداللہ ابن عبد المطلب, میرے دوست نے میرے ساتھی نے, تے نام انہاں دا محمد ہے, وہ حضرت عبداللہ دے بیٹے نے, حضرت عبد المطلب دے پوتے نے. تے حضرت عبد المطلب دا نام اس واسطے لیا کہ سارا عرب آپ نو جاندا سی, وہ سردار بھی ہے سن اپنے خاندان دے, تے کعبہ شریف دے متولی بھی وہی سن رسول اللہ دے اعلان نبوت تو پہلے بھی, اس واسطے لوگ انہاں نو. جدوں اے جواب دیتا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کہ میرے دوست نے انہاں دا نام ہے وے, وہ راہب نے کی کیا؟ علامہ ساوی علیہ رحمہ نے تفسیرت ساوی چ لکھے, روئے ابو بکر حاضہ, اشارہ کر کے رسول اللہ دی طرف او پہاڑی دے اتوں اشارہ کر کے انگلی نال, حاضہ واللہ نبیون. ابو بکر اللہ دی قسم ہے اے شخص نبی ہے, اللہ دی قسم ہے نبی ہے. مستظل تختہا بعد عیسیٰ آخد الا حاضہ. اے بھی سن, اس بیری دے تلے یا 600 سال پہلے عیسیٰ علیہ السلام بیٹھے سن, تے پھر 600 سال اللہ نے کسی نو اتھے بیٹھن ہی نہیں دیتا. لوگ راستہ آنا جانا, کسی نو توفیق نہیں ہوئی کہ یہ بیری تلے بیٹھے, 600 سالاں بعد اد یہ شخص بیٹھا ہے. تے اے حاضر نبی رحمت ہے, صرف نبی نہیں جی میں پہلے نبی آئے, اے ہے ہی تاجدار ختم نبوت. اس تو بعد نبی کوئی نہیں آنا, تے خاتم النبی ہے. انہیں اپنے پرانی کتابوں میں پڑھ رکھیا سی نا, ہوں یہ بھی پڑھیا سی وہ رسول ہونا کیسا ہے, وہ بھی نشانیاں سرکار پائی گئی, یہ بھی انہیں پڑھیا سی بھی ایتھے نبی ہی آ کے بیٹھے گا کوئی اور نہیں بیٹھتا. وہ سرکار نے اتنے بیٹھ گئے تو وہ سارا کچھ دیکھ کے نا, تو پھر جدو انہیں اے گل کی تھی, فواقع
فی قلب ابی بکر الیقین و تصدیق۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے دل وچ اس ویلے اس راہب دے منہ گل سن کے اس ویلے ایمان داخل ہو گیا ابو بکر دے دل وچ، اس ویلے یقین۔ ہوں صرف انتظار ہے کہ اے اپنے منہ کدوں اعلان کردے نے۔ 20 سال صدیق اکبر نے انتظار کیتا تے ہوں رسول اللہ کو جدا ہی نہیں سن ہوندے، صرف رات نو جس ویلے سونا واسطے سرکار اندر گھر تشریف لے گئے تے اے اپنے گھر چلے گئے، ورنہ صبح تو لے کے شام تک جدھر جانا ہے سرکار دے نال، اندروں من چکے سن اے اللہ دا نبی ہے۔ ہوں انتظار کر رہے سن کہ کدوں اے اعلان کرن، جوں ہی انہاں دے منہ نکلے گا میں فوراً ایمان لے آؤں گا۔ یہ ہے ظاہری۔ ہوں دسو باقی سارے چوں یہ پہلے نہ ہو گئے؟ باقی سارے اعلان نبوت منہ سن کے پھر ایمان لے آئے، ابو بکر ادو بھی سارے تو پہلے لے آئے، مگر وہ تو 20 سال پہلے ہی ایمان لے آ چکے سن۔ پہلا نمبر پھر کدا ہویا جی؟ اللہ اکبر۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک موقع تے ارشاد فرمایا، مجلس وچ بیٹھے بیٹھے دریائے رحمت وچ آیا جوش، موج وچ آئے ساڈے آقا، مالک مختار تے ہے ہی نہیں نا، موج وچ آئے تے 10 صحابہ دا نام لے کے نا انہاں نوں جنت دا ٹکٹ عطا فرما دیتا۔ ایکو مجلس وچ بیٹھے بیٹھے نام لے کے، یہ بھی جنتی، یہ بھی جنتی، یہ بھی جنتی، جویں لگدا وی مالک مختار نے جدوں چاہن جنوں چاہن جنت دی بشارت سنا دے جا۔ وہ حدیث ہی تانوں سنا دے ماں، مینوں حدیث پڑھن دا لذت اور مٹھاس آئے تانوں سنن دی، تے دوسرا ایک اور فائدہ تانوں ہو جانا ہے، 10 واری تانوں سبحان اللہ کہن دا موقع مل جانا، کیونکہ 10 صحابہ دا نام ہے نا وہ ہے فرمان رسول اللہ دا۔ اللہ اکبر۔ سنو جی، نبی پاک نے فرمایا، ابو بکر فی الجنت، عمر فی الجنت، عثمان فی الجنت، علی فی الجنت، زبیر فی الجنت، طلحہ فی الجنت، عبد الرحمن ابن عوف فی الجنت، سعد ابن ابی وقاص فی الجنت، سعید ابن زید فی الجنت، ابو عبیدہ ابن الجراح فی الجنت۔ 10 صحابہ نام لے کے، کوئی شک رہ گیا جی؟ اے رسول اللہ نے 10 صحابہ دا نام لیا ہے، سارے نو جنت دی خوشخبری۔ تے ترتیب میں نہیں لائی، رسول اللہ نے اپنی زبان تو ایسے ترتیب نال ذکر کیتا ہے، میری لگائی ہوئی ترتیب نہیں۔ 10 تے 10 جنتی، سارے نو بشارت دیتی، مگر سب تو پہلے نام کدا لکھا؟ سب تو پہلا نام ابو بکر صدیق دا، رضی اللہ تعالی۔ اللہ اکبر۔ پہلا نام صدیق اکبر رضی اللہ تعالی۔ اسی طرح احد پہاڑ دی چوٹی تے رسول اللہ ایک دفعہ چڑھ گئے، حدیث ہن پہلے آیت قرآن پاک دی اُتے تے بحث کیتی، ہن اے ساری حدیثاں سنا رہا۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم احد پہاڑ دی چوٹی اُتے تشریف لے گئے تے 3 صحابی وی نال سن، ایک صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نال سن، ایک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نال سن، ایک عثمان غنی وی نال سن رضی اللہ تعالی عنہم اجمعین، 3 صحابہ نال۔ تے احد پہاڑ دی چوٹی اُتے جا، احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا، پہاڑ ہلن لگ پیا۔ یہ ہوں اگر میں سکول کالج یونیورسٹی دے اپنے کسی استاد ٹیچر کو پوچھتا بھائی وہ پہاڑ کیوں ہلیا ہے، وہ کہے گا سائنس دیا کتابوں لکھے ہے، فلسفے دی کتابوں میں
कोई जलसला आता है जमीन उसका किसी ना किसी पास मरकज होता है तो उतों जलसला आता है तो इर्द गिर्द सारी जमीन से पहाड़ा हिलन लग पे जलसला आया होना है। ये मैं किसी साइंस फलसफे के प्रोफेसर को अगर सवाल करता तो ये जवाब मिलना से। लेकिन रसूलुल्लाह के आशिक और किसी मुहिब आलमे दीन को पूछा या अमीर उलाशकीन को पूछा फिर जवाब मिलना है जलजला वाला कोई नहीं। वो पहाड़ खुश होया रसूलुल्लाह की जलवा गरी ते खुशी नाल उनू वजद आ गया। इतना खुश होया कि अज सरकार दे नालैन मुबारक वो जड़े अर्श ते उतों आए ने अज मेरे उत्ते आए ने मैं कितना खुशकिस्मत हाँ ते पहाड़ नू खुशी नाल वजद आ गया ते वजद विच आ के ना होने हो सारी कैफियत। ते रसूलुल्लाह ने की फरमाया उसकुन आराम कर पहाड़ नू फरमाया। ओ हस्ती ने जेड़े दरख्तां नाल भी गल्लां कर लैंदे ने पहाड़ां नाल गल्लां कर लैंदे ने बदल नाल गल्लां कर लैंदे ने दरख्तां नाल गल्लां कर लैंदे ने क्योंकि सारी मखलूक जानदी है साढ़े आका मौला सरदार ने ये ना होंदे ते असी भी इस वास्ते चन्न नू इशारा करन तो दो टुकड़े होके सलामी वास्ते नहीं झुकाया डुबे सूरज नू हुक्म दिता वापस नहीं पलट आया। मदीने विच कातसाली हो गई सियाबा ने अर्ज की हुजूर कख नहीं रहा सारे बाग शाख खेतियां बाड़ियां जल गई जुमे का खुतबा दे रहे सन। अच्छा इंज हथ उठाने की देर सी बदल भी आ गया वसना भी शुरू कर दिता फिर अगले जुमे तक रुके ही नहीं। अगले जुमे फिर सियाबा ने हथ मान लिया हजूर हूँ बतेरा हो गया बंद करा दौ फिर इंज भी नहीं हथ उठाए इंज उंगली का इशारा किया एक दफ़ा सज्जे पासे एक दफ़ा खब्बे पासे बदल विचू चिर गया अद्धा उधर टुर गया अद्धा उधर मदीना मुनवरा ते उस वेले धुप निकला ओह तो पहाड़ भी आखे लगता है पर मैं उस कुन ठहर जा आराम कर सुकून इख्तियार कर पता नहीं तेरे होते कौन खलोते ने। हूँ अगला जुमला सुनो सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे फइन नमा अलैका नबीयुन व सिद्दीकुन व शहीदान तेरे उत्ते एक नबी जलवा गर है एक सिद्दीक है ते दो शहीद अल्लाह कित्थे तक नजर जांदी है साढ़े आका दी सल्लल्लाहु अलैहि वसल्लम। अजे दो में जिंदा सलामत पहाड़ की चोटी थे सरकार नू पता है ये इन्हों का खात्मा किस कैफियत होना है फरमाता एक सिद्दीक है दो शहीद हजरत उमर नू भी शहीद फरमाया उस्मान गनी नू भी वही गल हुई जिवें सरकार ने फरमाया है उस तरह होए जनाब फारूक आजम भी शहीद होए उस्मान गनी भी शहीद होए तो सब पता है। लेकिन तरतीब जरा देखो ना सियाबी तो त्रै सन जिस तरतीब नाल चाहते नाम लै लेंदे तीनों ही सियाबी ने मगर जुबान मुस्तफा तू सब तू पहले नाम किदा आया इन्नमा अलैका नबीयुन व सिद्दीकुन व शहीदान। आखिरी हदीस एक और भी सुन लो नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि वसल्लम ने इरशाद फरमाया खैरुल कुरून करनी खैरुल कुरून करनी ते करन दा माना होंदा है जमाना ते कुरून उदी जमा है तो हुज़ूर फरमा रहे ने सारे जमानिया विचों बेहतरीन जमाना सब तो ज़्यादा मुकद्दस बाबरकत जमाना वो है जेड़ा मेरा जमाना है। खैरुल कुरून सारे जमानिया विचों बेहतरीन जमाना कारनी मेरा जमाना। हालांकि खुद जमाना ये लफ्ज़ भी तो अरबी का है हुजूर जमाना भी लफ्ज़ फरमा सके इंज भी फरमा सकते सन खैरुल अज़मिनते जमानी
सारे जमाने चो बेहतरीन जमाना मेरा है, फिर भी ठीक सी। ते करन बोल के माना जमाना लेना, ते खुद जमाना भी लफ्ज अरबी का वही फरमा दें दे। जदों माना जो ओहदा जमाना ही है। मगर हजूर की कोई गल भी हिकमत तो खाली नहीं होंगी, कोई गल भी राज तो खाली नहीं होंगी। इस वास्ते फरमाया जी, एक पहले यह मसला भी याद रखो, रसूलुल्लाह ने अपना जमाना किनू करार दिता है? अपनी जहरी आयात भी, तो खुलफाए राशिदीन का जमाना भी, उन्हों भी सरकार अपना जमाना करार देंदे ने। जमा खुलफाए राशिदीन का जमाना, सरकार उन्हों भी अपना जमाना। 30 साल रसूलुल्लाह दे विसाले अक्दस तो बाद खिलाफत राशिदा का जमाना 30 साल, उन्हों भी सरकार अपना जमाना करार दे। तो फरमा रहे ने सारे जमाने चु बेहतरीन जमाना ये है जो मेरा है, ये खुलफाए राशिदीन दी खिलाफत दा जमाना भी दाखिल। तो जमानी नहीं फरमाया, कर नहीं फरमाया है, माना जमाना ही है। क्यों? रसूलुल्लाह एक अहम अकीदे दी तरफ इशारा फरमा रहे सन, एक अहम आन वाली एक बात की तरफ इशारा फरमा रहे सन, ते एक बड़ा ईमानी मसला इरशाद फरमा रहे सन। ओ जमानी कह के नहीं सी ओ हासिल हो सकता, करनी कह के। खैर उल कुरू ने करनी, सारे जमाने चू बेहतरीन जमाना केड़ा है? करनी, मेरा जमाना। अच्छा, कितने हरफ हैं जी करनी दे अंदर? चार। सब तू पहले केड़ा है? फिर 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 ये सारे मेरे दाएं बाएं कारी बैठे ना, तो मैं स्कूल वाली बोली बोलनी है। ये ना ये जानन तो इन्हों शगिर्द जानन, ये रे नू रा कहें तो ये नू या कहें। चार हरफन करनी दे अंदर, काफ रे नून ये करनी। तो खुलफाए राशिदीन कितने ने? चार।